السلام علیکم دوستو، کیا حال ہے؟ دیکھ نو سی اے اسی پینڈ کٹھی کرتے ویندے پن اے دیکھ نو وکی تو گیا وے چونن پینڈ ہاں اے کی تو چونن اے دیکھ نو سی ڈنگ شنگ وچ چنگے چنگے پینڈ دے اے دیکھ نو کی تو چونن اے لیکن اسی چھوار کھل دے وڑن دی پینڈ چونن تے تو ہی پینڈ چونن گیا تری اسی پینڈ چونن گیا اچھا دوستو چینل سبسکرائب کر کے نا بیل آن کر کے نا اگلا ویلوگ دوسے ان شاء اللہ جلد پوچھ سارے نے ترا چار ریدو بار چھن تے میں ایک پینڈ جاتی ہے تے کھانا میرا سر ان ترا چار ریدو بار چھن جڑا نا تے حالات بڑے وی پی این موسم فٹ ہے تے میں آیا اچھے تو چکر پجا تے میں کہ ویلوگ بڑا تے نو دکھے نے پائے تو کو اپنا دیہات دا کلچر چیک کرو دیہات دا کلچر ماشاءاللہ سبزی شبزی لگی پی ہے اسی ساوی توری تے میڑے چسک دی پن ولی میں جاں گمار تھی گئی میں کسے کپا دا رنگ دکھا گئی ماشاءاللہ یہ کپا دے کو چیک کرو چیک کرو لگے پہ نہیں لگے پہ ہاں یہ دیکھو یہ لگتا پہ ٹھیک ہے یہ دیکھا نہیں لگے پہ کہنا تو ایک لگیا پہ